قوم دے روح بہادر سپوت ارض پاک کے قربان شمالی وزیرستان دہشت گرداں دا وار سیکنڈ لیفٹیننٹ عبد المعید تے سپاہی بشارت شہید آئی ایس پی آر مطابق پہاڑی علاقے وچ لوکے دہشت گرداں فورسز دی گاڑی تے حملہ کیتا شہید عبد المعید دی اے پہلی پوسٹنگ ہے تعلق بورے والا نال ہا مٹی سانگے پتھروں کو قربانی دیونی پوندی ہے آزادی مفت وچ نہیں ملدی قیمت ادا کرنی پوندی ہے آرمی چیف جنرل قمر جاوید باجوہ دا شہیداں کو سلام آکھیا ساری آزادی ہے سارے بہادراں دی مرو نے بندا تے اوکاڑا دے علاقے دیپال پورج مقدمے دی رنجش تے ڈیر بھرجائی تے تیزاب سر دیتا خاتون دا 60% جسم جلس گیا تشویشناک حالات وچ ہسپتال منتقل ملزم دی گرفتاری سانگے پولیس دے چھاپے سیالہ آمن دے باوجود ضلع صحبت پرج بجلی دی بدترین طویل لوڈ شیڈنگ دا سلسلہ جاری ہر گھنٹے بعد 3 گھنٹے بجلی دی بندش تو شہری دوہرے عذاب دا شکار اعلی حکام تو نوٹس گھنن دا مطالبہ کر دیتا